وڈے یوٹیوبر ہیں، تسی بندے دی کیوں نہیں ہیلپ کردے؟ کیوں نہیں ہیلپ کردے؟ کی ذہن وچ گل ہے؟ خدا رزق دیتا ہے کیڑوں کو پتھروں میں۔ اس بندے نے ایسیاں گلاں کیتیاں نے، ایسیاں گلاں کیتیاں نے، میرا ہاں ہلا دتا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کی حال ہے؟ امید کردا تسی ٹھیک ہوسو تے تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل صابر دے سنگ۔ دوستو، اج دی ویڈیو میں کردا شروع۔ اج دی ویڈیو بڑی خاص ہون والی۔ دوستو، اج میں اک فیس بک تے ایسی ویڈیو ویکھی، ویکھی دل خوش ہویا۔ اس بندے نے ایسیاں گلاں کیتیاں نے، ایسیاں گلاں کیتیاں نے، میرا ہاں ہلا دتا۔ اس بندے یوٹیوب والے واسطے سپیشل، جیہڑے ہیلپ نہیں کردے، انہاں دے بارے اس لکھیا تے تسی سکرین تے اوہدی تصویر چیک کردے پئے سو، نال سکرین تے تصویر اوہدی ہے، میں لائی، مینوں اوہدا ناں دا نہیں پتا۔ تے چینل دا ناں ہے فروٹ منڈی، نال تسی تصویر چیک کردے پئے سو۔ تے اس بندے بڑی ہی، بہوں ہی عوام واسطے ہیلپ ہے۔ اس ٹائم میں اوہدی ویڈیو ہک ویکھی ہے تے اس بعد میں اپنی ویڈیو بنا رہیا۔ نال ملن ونجاں اتنا سفر کر تے، تے ایہہ ویڈیو نہیں بنان دیندے۔ ایہہ اتنے غرور وچ ہن، ایہہ کہندے نے پہلے 5-6 لکھ روپیہ سانوں دیو تے اس بعد جیہڑا نا تہانوں اساں وائرل کرا دینے آں، تہانوں مشہور کرا دینے آں۔ غریب بندہ اتنے کدوں پیسے لیا تے دے سکدا؟ کی کردا؟ انہاں دا کم ہے ہیلپ کرنی، عوام the help کرنی۔ ایہہ ہیلپ نہیں کردے۔ تے تسی انڈیا چلے جاؤ، ہر بندہ یوٹیوب، اوہ ہک دو دی بہوں زیادہ ہیلپ کردے ہن، بہوں زیادہ ہیلپ کردے ہن۔ تے ساڈے پاکستانی نہیں ہیلپ کردے، ایہہ ہک دو توں سڑدے ہن۔ نہیں چاہندے بس اساں اتے رہیے، ہور بندہ کوئی اتے نہیں آوے، اکا بندہ اتے آئے، ہور اتے بندہ کوئی نہ آوے۔ یار، ذہن وچ پتہ نہیں کیسیاں گلاں ہن، کیویں آر گلاں ہن۔ ایہہ انہاں دا کم ہے اپنے پاکستانیاں the help کرن۔ ہن پاکستان وچ بہوں کم یوٹیوبر ہن جیہڑے بہوں زیادہ وائرل ہوئے ہن تے دویاں the help نہیں کردے۔ کوئی ورلے ہن۔ ایہہ بندہ جیہڑا تہانوں میں دسا، ایہہ بندے دی بڑی ہیلپ کردا۔ تے ہور کوئی ورلے ہن جیہڑے عوام the help کردے ہن تے ویڈیو بنان دیندے ہن، نہیں تے تقریباً دوئے جیہڑے ہیلپ نہیں کردے۔ سارے بندے نوں اپنا اپنا نصیب ملنا یا قسمت نصیب، جنہاں دے کوئی نصیب وچ ہن، انہاں نوں اپنا اپنا نصیب ملنا۔ تے انہاں دا کم ہیلپ کرنا ہو جاسی، انہاں دی مدد ہو ویسی غریباں دی۔ اوہ یوٹیوب چینل اک بڑا بہترین ایپ ہے، اس تے کمائی کر لیسن۔ تے رب سوہنا رزق دیون والا۔ خدا رزق دیتا ہے کیڑوں کو پتھروں میں، خدا رزق دیتا ہے کیڑوں کو پتھروں میں، پھر کیوں پریشان ہوتے ہو ہیرے موتی کے چکروں میں؟ اڑ جا آسمان میں یا لگا لے غوطہ سمندر میں، ملے گا اتنا ہی جتنا ہے تیرے مقدر میں۔ رب سوہنا دیون والا، تے تہاڈا کم ہے عوام the help کرنا، جیہڑے جاون انہاں نوں ملو۔ تسی بس اتنا ہی کر دیو، جیہڑا تہانوں ملن آوے، تسی اتنی اک سپورٹ نوں کر دیو، جیہڑا ہی ملن آندا انہوں دس دیو یوٹیوب چینل کس طرح چلاونا، کس طرح انہاں اپنی اپنی محنت کرنی ہے، انہاں محنت نال سارا کم کرنا، محنت کریسن ویڈیو تے، جتنی محنت کریسن اتنا ہی سارا کجھ انہاں دے نال ہونا۔ تے تسی بس اتنا ہی دس دیو انہاں نوں بھئی اس ٹائم تسی ویڈیو اپلوڈ کرن دا۔ 2 وجے کر لو، ہر ویڈیو 2 وجے لا دیو، اک توں دوسرے دن یا دوسرے تیسرے دن، جیہڑا دن تہاڈی ویڈیو بن جاوے، اک توں دو دن تسی ویڈیو لا لو۔ یوٹیوب چینل کس طرح چلنا ہے، انہوں اتنی سپورٹ کر دیو، اوہ بندہ بہوں ہی زیادہ خوش ہوسی، تہاڈے کناں تائیں راضی ہوسی۔ جیویں پنجابی چ آہدن، کناں تائیں، اساں تہاڈے نال کناں تائیں راضی ہاں۔ تو اوہ بالکل کناں تائیں راضی ہوسن، بس تسی انہاں نوں اتنی ہی گل کر دیو۔ تہاڈے یوٹیوبر ہیلپ نہیں کردے، پہلی گل ہے تے انہاں نوں ہیلپ کرنی چاہیدی۔ اگر ہیلپ نہیں کردے تے فیر تسی محنت کرو، محنت دا پھل مٹھا ہوندا۔ تے رب سوہنا جیہڑا ہی محنت کریندا، جس کم وچ محنت کریندا، رب سوہنا محنت دا پھل ضرور دیندا۔ تے تسی محنت کرو، محنت کرو، بس میں ایہی کہنا چاہندا، محنت کرو، جتنی محنت کرسو نا، رب سوہنا پھل ضرور دیسی۔ تسی اپنیاں اچھی اچھیاں ویڈیو بناؤ، عوام دے سامنے اچھی اچھیاں ویڈیو اپلوڈ کرو، عوام تہاڈی ویڈیو پسند کرے، سوہنیاں تے اچھیاں بہترین ویڈیو ہوون، عوام لائک کرے، ایسی ویڈیو بناؤ۔ کوئی بے غیرتی والی یا کوئی خون خرابہ، کوئی ایسی ویڈیو نہیں پاونی، تے بہترین ویڈیو پاونی چاہیدی، اچھی ویڈیو پاؤ۔ تے میں جنہاں اس بارے سوچ رہے نے یوٹیوب the channel بناونا چاہیدا، تسی یوٹیوب the channel بناؤ، محنت کرو، رب سوہنا محنت دا پھل دیندا، تسی محنت کرو۔ تے یوٹیوب the channel جنہاں بھائیاں نہیں بنایا، انہاں دا کم ہے یوٹیوب چینل بناون، اس تے محنت کرن، رب سوہنا پھل دیسی۔ وڈے یوٹیوبر ہیں، تسی بندے دی کیوں نہیں ہیلپ کردے؟ کیوں نہیں ہیلپ کردے؟ کی ذہن وچ گل ہے تہاڈے؟ کی چاہندے ہو تسی بھئی اوہ ساتھوں ودھ ویسن، ساتھوں اتے آ ویسن، ساتھوں ڈھیر کما لیسن؟ تسی کتنے کما رہے ہو؟ تہاڈے ذہن وچ کی چل رہیا؟ جیہڑے ہیلپ کردے پین، انہاں دا شکریہ، مہربانی، اوہ ہیلپ کردے ہن۔ تے جیہڑے نہیں کردے، انہاں دے ذہن وچ کی گل کی چل رہی ہے؟ انہاں دا کم ہے ہیلپ کرن، اپنے پاکستان، جیہڑے ملک دے ہی، انہاں دا کم ہے اپنے اپنے ہیلپ کرنا چاہیدا۔ تے خاص طور اپنے پاکستانی ایہہ نہیں ہیلپ کردے۔ انہاں دا کم ہے ہیلپ کرن، چھوٹے یوٹیوبر نوں اتے لے آون، اپنے برابر لے آون، تاں پاکستان ترقی کرسی، تاں کسے پاسے لگسی۔ تے ایہہ اصل مین گل تے ایہہ وے ہک دو توں غیرت کردے ہن، سڑدے ہن۔ بھئی متاں اوہ میتھوں اتے آ ونجے، اوہ اے سو ذہن وچ گلاں آندیاں نے، اوہ انج کر دیسی، اوہ کر دیسی، میرا کی بنسی، اوہ کی ہوسی۔ کجھ نہیں ہوندا، ساریاں نوں اپنی اپنی قسمت ملنی۔ تہاڈا کم ہے، ہیلپ کرنی چاہیدی۔ جس بندے دی میں تہانوں فوٹو وکھائی ہے، ایہہ بندہ بڑا ہی گریٹ ہے، بڑی اچھیاں گلاں اس کیتیاں، میں بہوں ہی زیادہ پسند آیا ایہہ بندہ۔ تے بہوں ہی پیاریاں گلاں اس کیتیاں۔ تے ہن مینوں ایہہ نہیں پتہ کتھوں دا، کس جا دا، بہرحال اساں اتھے ونج نہ سکدے جتھوں دا ایہہ۔ بہرحال چیک کرساں جتھوں دا، اساں ملن ضرور ویساں اس نوں۔ تے بڑا اچھا عوام واسطے صحیح بندہ، بیسٹ بندہ۔ تے اینوں میں لائک کردا، شیئر کردا، کمنٹ کردا، بہت ہی زیادہ اچھا بندہ ہے۔ تے بہوں پسند آیا، جیہڑے عوام دی اتنی سوچیندا، عوام واسطے ہیلپ کریندا، تے جد ڈاڈھی کھڑک تے گل کریندا، بالکل ہاں دانے تے گل کریندا۔ تے بندہ ہوونے ایہو جیہا چاہیدا، بہوں ہی گریٹ بندہ۔ تے میں عوام نوں ایہی کہنا بھئی اس بندے نوں شیئر کرو، فالو کرو، بہوں ہی اچھا بندہ ہے تے عوام دی بڑی ہیلپ کردا۔